طيارة جدا مل گیا ہوکا پچونجا سال چ پہلی واری تھی غربت دا واہ بھائی واہ بسم اللہ کرا نو کرا پچونجا سال لچ پہلی واری تھی غربت دا جنا ماتم کرنا ہے نہیں زامن نہیں آدھا ماتم میں کوئی نہیں زامن تو آنے پر دیا دی میں ڈال لہ گیا ویر واہ بھائی واہ بلاو بھی زندگی دا پتہ کوئی نہیں میرا عزیز تفصیل مولا عباس پڑھ گئے اللہ درجات بلند کرے سلطان اللہ کریم بابا صابر شاہ جی انہوں نے ایک وین ہے میرا دل لے تینوں وین سناوا حسین دی اکی نہیں کئی ساون دے بدل بن گئے سید اشارہ کر گیا دے لگا جا خیمے دے وچ آئن جرنیلا والا لباس بے تن کیتا ہے تلوار چاہیے ڈھال چاہیے خیمے دے باہر آئن آگے سجے بھی ڈٹھے کبے بھی ڈٹھے مقتل گاہ دے پاس منہ کر کے رو کیا دن اکبر قاسم اون محمد کین ٹر گئے ہو آج میں نو سوار واہ بھائی واہ چل اپنے کماں دے وچ ماتم نہ کرو بسم اللہ کر لوا اللہ گواہ ہے مولا دے مدا خان پڑھ دے میری امت دے شیعہ قوم دے بہت بڑے ذمہ دار بندے ہیں جڑے بیٹھے ہیں انہاں دی موجودگی دے وچ مولا دے ذاکر پڑھ دے دو مہندی والے ہاتھ ظاہر ہوئے اگر برداشت کرے مہندی نہ تازہ تازہ یتیم دا خون لگا ہویا قاسم دی ماں ہے جڑی عقل مار گیا دی بسم اللہ آ میں سوار کراوا جنا دا میرے لال کو سنی آئی کوئی ٹکڑا ایک میل تو اڑے کوئی دو میل تو پیا اڑدا ہے الواز پیا دیے چاچا میں جو تقسیم تھی گیا ماتم کرنا بلاوی بڑے حوصلے دے نال پہاڑ مصائب دا شالا مالک مینوں طاقت عطا کرن میں تینوں اوکھا وین سنا سکاں ساری گل پیا چھڑے دا آلیا سین دے سامنے آئے اجازت لے کے ٹرے بی بی آدی عباس ایک واری انہاں بی بی آدے درمیان گھوڑے تے سوار تھی بی بی آدی بیٹھے دیا بھائی واہ تہاڈیاں دھیاں دے پردے ہون
ہوں دا کہیں ڈٹھا ہے غریب کربلا عباس دے ہاتھ وچ تلوار ہے تلوار جا کے ٹرن لگے سیدہ دل عباس تلوار سٹ جا ہکانے دا کافی ہے جویں آلیا زین منظر ڈٹھا ہے بی بی مادم گھر گیا دی حسین بات اینج کیوں نہیں آدھا میں نہ عباس لڑن نہیں میرا غازی مرن پیا بیند ہے کرنا ماتم بس بھائی مات بھی ادا دادو عباس ستوے قدم تے گائل میری سین مٹیاں تے جھڑی ہیں بی بی آدھا ملنے نزیوار نہیں آنا ماتم کال ملنے نزیوار قیدی والے کی میں پاونے نسم ماشاءاللہ بانیان دی سال دی محنت آج دی